خوشیاں مناؤ رمضان آ گیا گناہاں تو برکاں لگوان آ گیا گناہاں تو برکاں لگوان آ گیا شیطاناں تائیں لائیاں رب ہاتھ کڑیاں شیطاناں تائیں لائیاں رب ہاتھ کڑیاں تائیں تے ویکھ لو مسیتاں پریاں باہروں بھی مسجد پڑھی اندروں بھی مسجد پڑھی ماشاءاللہ تائیں تے ویکھ لو مسجداں پڑھیاں مسجداں دیاں رونقاں ودان آ گیا خوشیاں مناؤ رمضان آ گیا خوشیاں مناؤ رمضان آ گیا ایک کوڑی گالے غصہ نہ کرے آجے 11 مہینے جیڑے نہیں مسیتے وڑ دے 11 مہینے جیڑے نہیں مسیتے وڑ دے او بھی تسی ویکھ لو نمازاں پڑھ دے ذرا سارے کہو ہاں سبحان اللہ عبدالحفیظ انجم صاحب ایویں ہی ہے نا گل تے جے کوئی نواں نمازی مسیتے آ جائے تے کور کور کے ویکھنا بلکہ محبت کرنی ہے 11 مہینے جیڑے نہیں مسیتے پڑھ دے او بھی تسی ویکھ لو نمازاں پڑھ دے مسیتاں نال دوستیاں لگوان آ گیا بولو خوشیاں مناؤ اچھی بولو خوشیاں مناؤ رمضان آ گیا